مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، او دی انگلی دا ملیا اشارہ جدوں، او دی انگلی دا ملیا اشارہ جدوں، ہوندا تو ٹوٹے سب نے کمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، کملی والے دے در نوں جیڑا چھڈ دے وے، کملی والے دے در نوں جیڑا چھڈ دے وے، رل دیاں اس نوں در بدر ویکھیا، در بدر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹے آرے آ، ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹے آرے آ، یارے غارے بے نہیں بو بکر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، دتی صادق نبی دی شہادت جدوں، دتی صادق نبی دی شہادت جدوں، بندا صدیق پھر بو بکر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، جانواری یہ عثمان نے یار لئی، جانواری یہ عثمان نے یار لئی، ونڈ دیاں صرف نہیں مالو زر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، جی دے گھر وچ نبی دیاں دو رانیاں، جی دے گھر وچ نبی دیاں دو رانیاں، او غنی سخیاں دا تاجور ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، جنگے خیبر دے وچ کافراں آکھیا، جنگے خیبر دے وچ کافراں آکھیا، کدرے حیدر جیانا بشر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، جوش وچ آ گئی ذوالفقار علی، جوش وچ آ گئی ذوالفقار علی، ڈگدا پیراں چ
مذہب دا سر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا دین حق نو جدوں سی ضرورت پئی دین حق نو جدوں سی ضرورت پئی کربلا وچ علی دا جگر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا جی دی آمد تے آقا کھڑے ہو گئے جی دی آمد تے آقا کھڑے ہو گئے بخت زہرا بہت معتبر ویکھیا مصطفیٰ دی